کملی والا لجپال نبی کملی والا من ٹھار بھی غم خار بھی اللہ دے خزانیاں دا سونا اللہ دے خزانیاں دا سونا مالک بھی مختار بھی اللہ دے خزانیاں دا سونا ہوتی تو جگ دے مختاری ہوتی تو جگ دے مختاری ہوتی نال غریب آیاری اللہ دا محبوب بھی نال نبیاں دا سردار بھی اللہ دا محبوب بھی اللہ دا محبوب بھی نال نبیاں دا سردار بھی اللہ دا محبوب بھی اللہ دا محبوب بھی نال نبیاں دا سردار بھی نال نبیاں دا سردار بھی لجپال نبی کملی والا اتدال مثال دے آیا اتدال مثال دے آیا اتی مثل مثال میں کوئی اتی مثل مثال میں کوئی سونا سونے ہدی سرکار بھی سونا سونے ہدی سرکار بھی اتا کوئی نہیں اتا یاد بھی اتا کوئی نہیں اتا یاد بھی سونا سونے ہدی سرکار بھی سونا سونے ہدی سرکار بھی اتا کوئی نہیں اتا یاد بھی اتا کوئی نہیں اتا یاد بھی لجپال نبی کملی والا ہوتے در دیا یار کی باندانے اتھے نور دیا برساتانے اتھے ملن مرادا منگتے آنو ایسا سخی دلبار بھی اتھے ملن مرادا منگتے آنو اتھے ملن مرادا منگتے آنو ایسا سخی دلبار بھی ایسا سخی دلبار بھی لجپال نبی کملی والا اللہ بھی مختار بھی اللہ دے خزانیاں دا سونا اللہ دے خزانیاں دا سونا آنک بھی مختار بھی آنک بھی مختار بھی اللہ دے خزانیاں دا سونا اللہ دے سونیا محبوبا کر کر غریب نیازی دے تیرے نام تو بلہار بھی تیرے نام تو بلہار بھی تیری آل طاقت مددگار بھی لجپال نبی کملی والا ماشاءاللہ صوفی محمد نعیم ضیاء محمدی شیخی صاحب حضور کی بارگاہ میں کھلا عقیدت پیش فرما رہے سن تو حضور آقا کریم علیہ السلام و اللہ تعالیٰ نے ساریاں چیزیں تو زیادہ خوبصورت پیدا فرمایا حضرت برہ بن عازب رضی اللہ تعالیٰ نے روایت کر دینے ما رأیت شیئا احسن من رسول اللہ حضرت برہ بن عازب فرما دینے تو بعد میں کسی شے نو سونا دیکھیں
اللہ تعالیٰ نے حضور کو اتنا حسن عطا فرمایا. سیدنا عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ نے روایت کرتے نہیں کہ حضور دا جڑا حسن ہے یہ حضور دی نبوت تے دلیل ہے. انہیں سونے اللہ تعالیٰ نے میرے محبوب میں حسن عطا فرمایا. تو اعظم چشتی رحمت اللہ علیہ حضور نے اس فرمان دا ترجمہ اپنے انداز کے اندر کرتے ہیں. آپ فرما دے نہیں تو وجہ میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویگ کے چند شرماوے بجلی ڈردی ماری لشک نہ مارے جے او متھے تیوڑی پاوے جے او جاوے سیر کرن سارا گلشن سیس نواوے جے رکھے ہاتھ وچ کھلا دے ہاتھ کھلا تو ود جاوے جے او کھولے ون زلفا دے راہی راہ بھول جاوے آزم ایڈا حسن نبی دا جندی جھال نہ جھلی جاوے. سارا نور ظہور حضور دائے بنا نور کینے کائنات ہوتی نائے چند تارے کاروبار سارے نائے دن ہوتا نائے رات ہوتی نہ جن ملائک نبی سارے نہ اینا دی ذات صفات ہوتی نہ دیوانیاں رب کہتے جینا پیدا محمد دی ذات ہوتی. آئیے ہمارے اس علاقہ کے بڑے محبت